السلام علیکم جی۔ اچھا جی، اج ویکھ لیندے آں کہ جیہڑی ایپلیکیشن ہے ویب پتینتے، اوہ ڈاؤن لوڈ گوگل توں کس طرح کری دی ہے۔ ٹھیک ہے، کافی دوست جیہڑے نیں اوہ کال کر لیندے نیں یا میسج کردے نیں واٹس ایپ تے کہ سر جی ڈاؤن لوڈ نہیں پئی ہوندی۔ ایہہ پلے سٹور توں وی مل جاندی ہے، لیکن اوہدے تے جیہڑا نہیں ایڈ کافی زیادہ ہوندے نیں۔ ایہہ جیہڑی گوگل توں تسی ڈاؤن لوڈ کردے ہو ویب پتینتے، ایہدے وچ ایڈ کوئی نہیں ہوندے۔ ٹھیک ہے، سب توں پہلاں تسی گوگل کھول کے تے اوہدے اتے میں اگے سرچ کیتا سی، ویب پتینتے V4.4 لکھ لینا ہے۔ ٹھیک ہے، ایہنوں اوکے کیتا۔ اک ایہڑا دوسرا آپشن آؤندا ہے نا پیا، ایہڑا دوسرے تے وے، ایہہ کوئز پتینتے ڈاؤن لوڈ، ویب پتینتے 4.4 پر اینڈرائیڈ۔ ٹھیک ہے، کسے اینڈرائیڈ وچ ڈاؤن لوڈ کرنا ہے تے ایتھوں ہو جائے گا۔ اک وار چیک کرنے آں، کیونکہ پہلاں تے میں اگے پرووا کیتا ہے لیکن ہویا نہیں، ڈاؤن لوڈ ہو گئی سی لیکن انسٹال جیہڑی اوہ ٹھیک نہیں سی ہو رہی۔ فیر اک وار چیک کرنے آں۔ اوہنوں کیتا، ٹھیک ہے، ایہڑا تیر دا نشان ہے، ایہہ ویکھو اتے سکاریکا لکھی ہے۔ ایہہ سکاریکا اگر کسے اٹالین لینگویج فون دی کیتی ہے تے سکاریکا آ جاندا لکھیا، اگر انگلش ہے تے فیر ڈاؤن لوڈ آ جائے گا۔ ایہنوں کرنا ہے اوکے۔ ٹھیک ہے، کیتا ہے۔ ہن اس طرح دا آ جاندا پیج، تسی تھلے جانا ہے اور ایہہ تھلے ویکھو، فیر ایہہ سکاریکا لکھی ہے، تیر دا نشان جیہڑا ہے، ایہدے تے کیتا۔ ایہہ سکاریکا کومونکوے، کیونکہ میرے موبائل دے وچ اگے آلریڈی ڈاؤن لوڈ پئی ہے تے اس واسطے اوہ فیر دوبارہ پرمیشن منگ رہیا ہے۔ ویرو جی، ایہنوں، سوری، عادت بنی ہے ویرو آکھن دی، تے سکاریکا کر لیا۔ ایہہ اتے ویکھو ہو گئی ہے، آپری کر لینا ہے۔ ایہہ اوہنے آپشن دے دتا کہ فائل جیہڑی ہے سکاریکاتو ہو گئی ہے، مطلب ڈاؤن لوڈ ہو گئی ہے، واپس چلی گئی ہے۔ ٹھیک ہے، اسی ڈاؤن لوڈ وچ چلے جانے آں۔ ایہہ ویکھو جی، ایہہ جیہڑی اسی ڈاؤن لوڈ کیتی ہے۔ ٹھیک ہے، ایہنوں اوکے کیتا، انسٹال کیتا، کیونکہ پہلاں تے چلدی نہیں سی پئی، لیکن ہن ویکھنے انسٹال ہو کے چلدی یا نہیں چلدی۔ اگر نہیں چلدی فیر دوسرے آپشن توں اسی ویکھ لیندے آں۔ ایہہ انسٹال ہو گئی ہے، آپری کرنے آں۔ ٹھیک ہے جی، فیر نہیں چلی۔ ٹھیک ہے، ایہنوں اک وار ڈیلیٹ کر کے جیہڑا دوسرا آپشن ہے اوہ توں ہو جائے گی۔ ایہنوں اک واری میں ڈیلیٹ کر دیواں۔ ٹھیک ہے جی، واپس چلے جانے آں۔ ایہہ اگے اسی ایہہ دوسرا کیتا سی تے ایہدے توں انسٹال نہیں ٹھیک ہو رہی۔ تھوڑا تھلے جائیے۔ اچھا، ایہہ جیہڑی ایپلیکیشن ہے، ایہہ وی ایپلیکیشن اوہی ہے جیہدی میں گل کر رہیا سی۔ ایہہ ویب پتینتے جیہڑی ہے، ٹھیک ہے، ایہہ جیہڑا گوگل پلے سٹور توں ہو جائے گی، لیکن ایہدے وچ ایڈ کافی زیادہ ہوندے نیں، پڑھنے دا مزہ نہیں ہوندا۔ اچھا جی، تھلے جاؤ۔ ہن ایہہ جیہڑا آپشن ہے، ایہہ کوئز پتینتے ڈاؤن لوڈ، اس توں ہو جائے گی۔ ایہنوں کیتا، اس طرح دے آپشن آؤن گے تے تسی کرنا ہے، ایہہ جیہڑا نا ویب پتینتے پر اینڈرائیڈ، ٹھیک ہے، ایہہ دوسرا آپشن، ایہنوں کر لینا ہے۔ ایہہ فیر ویکھو اوہ سکاریکا آ گیا۔ ایتھوں کیتا، تھلے گئے، ایہہ فیر اس تیر دے نشان توں کیتا ہے۔ ٹھیک ہے، سکاریکا دی نووو، اوکے، ہو گئی ڈاؤن لوڈ، آپری کرنے آں۔ ایہہ فیر ہن انسٹال کرے گا۔ ہن انسٹال ہو رہی ہے۔ ٹھیک ہے، ہو گئی ہے آپری۔ انگلش وچ اوپن آوے گا۔ ایہہ ویکھو جی، ہن جیہڑی ایپلیکیشن ہے اوہ ڈاؤن لوڈ ہو گئی۔ ایہہ طریقہ ہے ڈاؤن لوڈ کرنے دا۔ ٹھیک ہے، اس طرح دا آپشن آ گیا۔ ایتھوں اتوں جیہڑا تسی ایزامے کر سکدے ہو، جیہڑے یوز کردے انہاں نوں پتہ ہے۔ میں جیہڑے نویں سٹوڈنٹس جیہڑے نویں ہوندے نیں، ہلے انہاں یوز نہیں کیتی ایپلیکیشن، انہاں واسطے کر رہیا۔ ایتھوں ایزرچیسیو آرگومینتو جدوں تساں خود ٹرائی کرنی ہے، ایہہ سولوسیون دی کوئز جتھوں میں پڑھانا، ٹھیک ہے۔ ایہہ ایزامے کیتا، ایہہ ساریاں وچوں ایزامے آ گیا، ٹھیک ہے۔ ایہہ 18 منٹ نیں تے کنے کوئسچن نیں؟ 30 ہونے نیں، 30 نیں، ٹھیک ہے جی۔ اچھا، ہن دس دیواں کہ اگر تسی اک چیپٹر the test exam کرنا ہے تے کس طرح کرنا ہے، یا دو دا کرنا ہے، جتنیاں دا وی کرنا ہے، اوہ تسی سلیکٹ کر سکدے ہو۔ ایہہ اتوں سیٹنگ، اک واری جی، ایہہ جیہڑا نشان ہے، ٹھیک ہے، ایہہ سیٹنگ والے تے کرنا ہے۔ ایہہ جیہڑے تیر دے نشان، ٹک دے نشان لگے نیں، ایہناں نوں نہیں چھیڑنا۔ تسی تھلے آؤنا ہے تے تھلے ایہہ جیہڑے argomenti نیں، ٹھیک ہے، ایہنوں تساں اوپن کرنا ہے۔ ایہہ جی سارے، ایہہ ویکھو، پہلا چیپٹر اوکے کیتا اساں، ایہہ سارا پہلا چیپٹر اوکے ہو گیا۔ اگر دوسرا وی نال کرنا ہے ایڈ، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، ٹھیک ہے۔ اگر اساں ست دے وچوں ٹیسٹ کرنا ہے، ایگزام کرنا ہے، ست اوکے کر کے، یا جنے وی تساں کرنا ہے، جنی تہاڈی تیاری ہے، ایہہ تساں فیر attiva کرنا ہے، ایہہ والا۔ Attiva مطلب بھئی ایکٹیو، ٹھیک ہے۔ ایہہ تساں attiva کیتا ہے۔ ایہہ ہن جی ساڈے ست چیپٹر سن سلیکٹ ہو گئے نیں، ہن واپس آ گئے ہاں۔ ہن تسی esame کرو دے، ایہہ پہلے آپشن توں no، chiudi اگے، کیونکہ esame چل رہیا، ایہنوں chiudi esame کر کے تے ہن nuova scheda فیر کراں گے۔ ہن nuova scheda جدوں کراں گے، جیہڑے اسی ست چیپٹر سلیکٹ کیتے نیں، اوہناں دے وچوں esame آوے گا۔ ٹھیک ہے، ایہہ nuova scheda کیتا جی۔ ایہہ جی ساڈا اوہ چیپٹر، ستاں چیپٹراں دے وچوں esame آ گیا۔ ٹھیک ہے، ایسے طرح جیہڑی وی، جتنی تہاڈی تیاری ہے، جتنے چیپٹر دی، تسی اوتنے دا ہی scheda کریا کرو، esame کریا کرو۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اتلے دا پہلے دا esame ہو گیا۔ ایہہ esercizio per argomento جیہڑا دوسرا آپشن ہے، ایہدے توں صحیح تیاری جیہڑی ہے ایہدے توں ہوندی ہے۔ ٹھیک ہے، ہن اسی ایہہ اوپن کرنے آں۔ ایہہ ویکھو، اتے ایہہ پہلا چیپٹر آیا ہے، ایہہ پیج نمبر ہے، ایتھوں تسی اگے کر سکدے ہو پیج، ایتھوں پچھے کر سکدے ہو۔ ٹھیک ہے، ایتھوں جے اگر تساں کوئی ڈائریکٹ کوئی نمبر سلیکٹ کرنا ہے تے ایتھے جا کے اوہ پیج نمبر لکھ سکدے ہو۔ ٹھیک ہے، ہن ایہہ اگے کویسچن مارک بنے نیں، تساں سوال پڑھیا ہے، La strada è riservata، کہندا سڑک ریزرو ہے، alla circolazione، چلنے واسطے، dei soli autoveicoli e motocicli، کہندا صرف موٹر سائیکلاں تے گڈیاں واسطے سڑک ریزرو ہے، falso جی۔ ٹھیک ہے، اک واری کرو تے V آ گیا، V مطلب وی vero ہے، وی کہندا پیا سوال ٹھیک ہے، لیکن سوال ٹھیک نہیں، ایہہ falso ہے۔ ایہنوں دوبارہ فیر کلک کراں گے، V دی جگہ تے F ہو گیا، ٹھیک ہے، مطلب falso ہے۔ ایسے طرح ہی تساں سارے کلک کر کے یا جیہڑے وی تہانوں مطلب لگدے نیں وی سوال vero ہے یا falso ہے، اوہ تساں سلیکٹ کر کے تے فیر کرنا ہے تساں correggi۔ ٹھیک ہے جی، ایہہ correggi۔ اوہنے دس دتا کہ quattro errori آئے، چار غلطیاں ہوئیاں ساڈیاں۔ ٹھیک ہے، ایہہ جیہڑے rosso نیں، ایہہ ساڈے جواب غلط آئے نیں، ایہہ جیہڑے verde نیں، اوہ ٹھیک نیں۔ ایہدا طریقہ کی؟ ہن چار غلطیاں ہوئیاں نیں، اسی اگلے پیج تے گئے ہاں، دوبارہ فیر پہلے پیج تے واپس آ گئے ہاں۔ ہن فیر اوہنے سوال چینج کر کے، مطلب نمبر جیہڑے نیں تبدیل کر کے دتے نیں۔ ٹھیک ہے، ایہنوں فیر کرنا ہے۔ جتنی دیر اک پیج توں غلطی زیرو نہیں ہوندی، اگلے پیج تے نہیں جانا۔ ٹھیک ہے، فار ایگزامپل، اک غلطی ہوئی ہے، مطلب دو تن دفعہ پیج کر لے، اک غلطی ہوئی ہے، ٹھیک ہے، خیر ہے، اگلے چلے جاؤ۔ لیکن اگر اک توں زیادہ ہو رہیاں نیں تے فیر اگے نہیں جانا۔ بے شک پیج اوہ اک واری، دو واری، تن واری پڑھنا پوے، اوہنوں بار بار پڑھنا ہے۔ تے جیہڑا سوال غلط ہوندا ہے، کوشش کریا کرو اوہنوں ضرور پڑھیا کرو، کیونکہ جیہڑا غلط ہوندا ہے، اک واری اوہ پڑھ لئیے تے فیر دوبارہ اوہ غلطی دے بڑے گھٹ چانس ہوندے نیں، کیونکہ بندے دماغ وچ اوہ چیز بہہ جاندی ہے وی ایہہ سوال ایہہ آیا سی تے میں ایہنوں ایس طرح کیتا سی تے میرا غلط ہویا سی۔ ٹھیک ہے، اس چیز نوں نوٹ کر لینا ہے۔ ٹھیک ہے جی، اج کلاس، اج جیہڑی دوسری ویڈیو اوہ میں نہیں بنا سکیا کیونکہ ٹائم نہیں ملیا۔ تے انشاءاللہ صبح جیہڑی اوہ پہلے ٹائم ہی کوشش کراں گا کہ 9-10 وجے ویڈیو بنا کے اپلوڈ کر دیواں۔ اوکے جی، اللہ حافظ۔ La strada è aperta.